الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الخلق وخاتم النبيين وعلى آله الطيبين الطاهرين وعلى أصحابه الصادقين المؤمنين ومن تبعهم بإيمان وإحسان إلى يوم الدين ربنا لا تزغ قلوبنا هديتنا ويسر لنا الأمل كما علمتنا وأوزعنا شكر ما آتيتنا اللهم نهج لنا سبيلا يهدي إليك وافتح بيننا وبينك بابا نفذ منه إليك لك مقاليد السماوات والأرض وأنت على كل شيء قدير اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وسل عليهم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله والذين آووا ونصروا أولئك هم المؤمنون حقا لهم مغفرة ورزق كريم أو كما قال الله تعالى في مقام آخر لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا أصحاب نصاب نے حق سچ دا رب دی تحقیق تے شک نہ کر اے لشکر سارا بہادراں دا اس نڈر تحریق تے شک نہ کر میرے کاوش لکھے ہوئے جملے آندے
کسے لفظ بریک تے شک نہ کر باقی جو کر تیری مرضی اے سونے عمر صدیق تے شک نہ کر مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیبکار سامعین و سامعات ماشاءاللہ میرے تو قبل صحباب بڑے جاندار شاندار خطابات سماعت فرما چکے میرے بعد بھی انشاءاللہ خطابات دا سلسلہ جاری و ساری رہے گا اہل حدیث یو تورس علاقہ وانڈو دے ذمہ داران اور شیخ الحدیث حضرت حافظ شاہ شبیر شاہ حافظہ اللہ انہاں دے رفقا اللہ تعالیٰ سب دی محنت کوشش کاوش اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے سالانہ دعوت حق کانفرنس اپنی کامیابی دی طرف رواں دوائیں احباب دا خلوص محنت کوشش نظر آ رہی میری دعا ہے جنہ جوانا اس دعوت حق دے پیغام واسطے اس عظیم اجتماع دا اہتمام کیتا ہے اللہ تعالیٰ انہاں جوانا دی جوانی دے اندر برکت عطا فرمائے اور جنہ بزرگاں سرپرستی فرمائی اللہ تعالیٰ صحت دیوان والیاں لمبیاں زندگیاں عطا فرمائے حضرات جس طرح میرے تو قبل عظیم سکالر حضرت علامہ مولانا امیر حمزہ صاحب حافظہ اللہ انہاں ہستیاں دا ذکر کر رہے سن جڑے حق نے انہاں سانو دسیا ہے کہ اللہ بھی حق ہے اللہ بولو ایک واری بولو نبی پاک بھی قرآن بھی کلمہ بھی مکہ بھی مدینہ بھی حق دی گل سنا رہے سن اے بھی حق ہے اے بھی حق ہے اے بھی حق ہے یہ ہوں سانو پتا کیویں لگیا ہے کہ اللہ بھی حق ہے اللہ دا رسول بھی حق ہے کلمہ بھی حق ہے مکہ بھی حق ہے مدینہ بھی حق ہے قرآن بھی حق ہے میں انہاں دی گفتگو بڑے غور نال سن رہا سن تے میرا دل کیتا ہے میں انہاں لوگاں دا تعارف کراواں کہ جنہاں لوگاں دسیا ہے کہ اے سارا کچھ حق ہے جنہاں ساڈے تک حق پہنچایا ہے تے حق پہنچان والے آپ بھی او بولو یار حق پہنچان والے آپ بھی حق تے دشمن دی ایک سازش ہے کہ حق نو پہچان والیاں نو مشکوک کر دیتا جائے تاکہ حق دے منن والے پریشان ہو جان انشاءاللہ حق دا ساتھ بھی نہیں چھڈنا تے حق پہچان والیاں دے چنڈے نو زمین تے بھی نہیں ڈگن دینا ذرا جرات نال بولو ذرا ہمت نال بولو حالات آئیے کون لوگ نے میں قرآن پاک دے دو مقامات اس احباب دے سامنے تلاوت کیتے نے ایک سورہ آل عمران دی آیت نمبر 164 دا کوئی حصہ ایک سورہ انفال دی آیت نمبر 74 سیکنڈ لاسٹ آیا مبارکہ تس احباب دے سامنے تلاوت کیجیے آئیے اللہ تعالی نے انہاں دونوں آیات دے اندر انہاں خوش نصیب لوگاں دا ذکر فرمایا بڑے پیار نال بڑی محبت نال اللہ دا قرآن سماعت فرمانا حبیب کریم یا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالی نے نبی پاک نے صلوات و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم والذین آمنوا وغادروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا فرمایا اولئک هم المؤمنون حقا
أولئك هم المؤمنون حقا أولئك هم المؤمنون حقا لهم مغفرة ورزق كريم. فرمایا او لوگ جڑے ایمان لے کر کے آئے وانڈو والیو دعوت حق کان پرس دندران والیو آئیے حق دا پیغام پچان والے حق والے لوگ انہاں دا تذکرہ تواڈے سامنے رکھنا چاہنا ما اللہ دا قرآن بیان کر رہی ہے میں اپنے کسے شیخ العدیث دی گل نہیں سنان لگا میں اپنے کسے خطیب دی گل نہیں سنان لگا میں کسے اپنے بڑے دی گل سنان نہیں لگا میں اپنے بڑے کسے بزرگ دی بات نہیں رکھن لگا تواڈے سامنے بلکہ اللہ دا قرآن فرمایا والذین آمنوا او لوگ جڑے ایمان لے کر کے آئے وہاجروا پھر ہجرت کیتی اپنا ایمان بچان واسطے وجاہدوا فی سبیل اللہ پھر حق دا پیغام گھر گھر تک پہنچان واسطے اللہ دے رستے جنرا لائے کلمت اللہ واسطے جہاد کیتا فرمایا والذین آغل ونصروا او لوگ جنہ مدد کیتی تے جگہ دیتی اللہ فرما دینے اولا ایکا ام المؤمنون حقا جنہ لوگاں دا ذکر ہو رہی ہے اے سارے حق دے نے سچے مومن نے ادھر میرے وال ویکھنا کنا دا ذکر ہو رہی ہے نبی پاک دے صحابہ دا ذکر ہو رہی ہے میرے پیغمبر دے یاراں دا ذکر ہو رہی ہے فرمایا او لوگ جڑے ایمان لے کر کے آئے پہلے ہی سے دن اللہ تعالی نے نبی پاک دے مہاجر صحابہ دا ذکر کیتا دوسرے ہی سے دے اندر نبی پاک دے انصار صحابہ دا ذکر کیتا انہاں دوواں گروہاں دا ذکر کرن دے بعد اللہ تعالیٰ نے مور لگا دیتی نبی پاک دا کوئی صحابی پاویں مہاجر پاویں انصار اللہ فرماتے ہیں میں رب اعلان کر رہا ہوں ولائک هم المؤمنون حقا ولائک هم المؤمنون حقا ولائک هم المؤمنون حقا اے سارے حق نے اے سارے سچ نے میرے ول ویکھیا ڈے کی ترجمہ بن دے اللہ دسنا چاہندے نے ابو بکر دی صداقت حق عمر دی عدالت حق عثمان دا خیا حق علی دی جرت حق بلال دی استقامت حق ابو خریرہ دی فقاقت حق امیر معاویہ دی سیاست حق والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا سچے مومن نے اے حق تے مومن نے کائنات دے لوگ غور کرنا میرے پیغمبر دے صحابہ وہ خوش نصیب لوگ نے جنہاں دے ایمان دیاں گارنٹیاں جنہاں دی محبت دیاں گارنٹیاں اپنے تے اپنے رہ رب اکبر دی قسم صحابہ دے حق تے ہون دیاں گارنٹیاں تے کافراں وی دے چھڈیاں نے جویں دا حق تے رہ کے میرے پیغمبر نال محبت کیتی اے وفا کیتی اے نبھائی اے اودیاں مثال تے کافر بھی دین تے مجبور ہو گئے نے صحیح بخاری دی روایت تے حضرت مسور بن مخرم رضی اللہ تعالی کو بیان کر دے نے رحمت کائنات علیہ الصلوۃ والسلام حدیبیہ دے مقام تے ہن کر کے مکے والیاں دی طرف عروہ بن مسعود سختی چلدا چلدا آیا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ملاقات واسطے ہن میرے پیغمبر دی ملاقات کرن دے بعد واپس چلا جاندے اپنی علاقے دے اندر اپنی قوم دے لوگاں دے کول تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا تے میرے پیغمبر دے صحابہ دی محبت دا وفا دا منظر ویکھیا اے کئی بدبخت بد نصیب او جنوں غسل دے طریقے دا نہیں پتہ جنوں وضو دے طریقے دا نہیں پتہ جنوں نماز نہیں آندی جنوں روزہ نہیں آندا او جنوں قران پاک دی تلاوت دا پتہ نہیں او صحابہ دے بارے گلاں کر دے کدی انہاں دے ایمان نو مشکوک کرن دی کوشش کر دے کدی انہاں دی ذات تے تبرع کر دے کدی کس انداز نال کیڑے نکال دے کدی کس انداز نال صحابہ
دی تنقیس کرم دی کوشش کر دے اور صحابہ تے عظیم لوگ نے صحابہ او عظیم ہستیاں نے اللہ دی قسم جنہ دیاں وفاواں دیاں جنہ دیاں محبتاں دیاں گارنٹیاں اپنے تے اپنے رہ بیگانے وی دے رہے نے عروہ بن مسعود صفی ہلے تک مسلمان نہیں ہویا مکے والیاں دا سفیر بن کے آئے ادھر ویکھیا جے میرے پیغمبر دے یاراں دی وفا بیان کرن لگے میرے پیغمبر دے یاراں دی سچائی تے محبت بیان کرن لگے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دے سیابی فرماتے نے اے عروہ نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے یاراں دی محبت دا منظر ویکھیا آپ اپنے منہ مبارک دے رو تھوک سٹ دے نے تے صحابہ زمین تے نہیں ڈگن دیندے اپنے ہتھاں تے لے کے اپنے جسم تے مل لیندے نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام ہن کر کے وضو کردے نے آپ دے جسم تو پانی لگ کے زمین تے نہیں ڈگدا سی آپ اپنے ہتھاں تے لے کے اپنے جسم تے مل لیندے نے میرے پیغمبر کلام کردے نے آپ گفتگو کردے نے تے صحابہ توجہ دے نال سندے نے آپ حکم دیندے نے تے صحابہ فوراً عمل کر لیندے نے ہن اور اپنی قوم دے لوکاں کول چلا جاندے تے قسم اٹھا کر کے کہندا واللہی واللہی لقد وفدت اللہ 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 دی قسم اس تو پہلا میں بڑے بڑے لوکاں دے کول گیا واں کسرا دے کول وی گیا تے قیصر دے کول وی گیا نجاشی بادشاہ دے کول وی گیا واں بڑے بڑے بادشاہ ویکھے نے بڑے بڑے درباراں دا مندر ویکھیے بڑے بڑے لوکاں دیاں محبتاں تے دربار تے انداز ویکھے نے لیکن جویں دا مندر محمد دے دربار دا ویکھے آیا ہن دا مندر تے میں ویکھی کوئی نہیں اللہ اکبر اللہ اپنے نہیں میں گانے میرے پیغمبر دے یاراں دی سچائی بیان کر دے پے نے میرے پیغمبر دے یاراں دی وفا بیان کر دے پے نے قران اس واسطے کہندے ولائک هم المؤمنون حقا میں انہاں حق والیاں دیاں داستاناں تانوں سنانا چاہنا انہاں سچ والیاں دیاں داستاناں تانوں سنانا چاہنا اے او خوش نصیب نے اللہ دی قسم جنہاں بھکھاں برداشت کر کے حق تے رہ کے وکھائے جنہاں دکھ برداشت کر کے حق تے قائم رہ کے وکھائے جنہاں تکلیفاں برداشت کر کے حق تے رہ کے وکھائے تدے تے قران نے کہیا نا اولا هم المؤمنون حقا فرمایا اے کوئی لوگ نے جڑے سچے مومن نے میں بطور مثال بطور دلیل نبی پاک دی حدیث سنانا چاہنا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے یاراں نے کیویں کائنات دے لوگ حق میرے تیرے تک پہنچائے حق تے پہرا دتا ہے کیویں اپنے امام دیاں حفاظتاں کیتیاں نے اج ساڈے امام دی کفیت ہے اسی بھرا دی جداد وے کے بھرا مر جائے تے یتیم بھتیجیاں دی جداد تے قبضہ کر لینے ہاں ساڈے امام دی کفیت بھن مر جائے تے بھانجیاں دی جداد تے قبضہ کر لینے ہو ساڈے امام دی کفیت مرچاں دے اندر بورا رلا کے اپنا ایمان ختم کر لینے ہو اے دودھ دے اندر پانی ملا کے اپنے ایمان نو ناقص کر لینے ہو اسی رشوت لے کے اپنے ایمان دا بیڑا غرق کر لینے ہو اللہ اکبر اللہ اسی سودی کاروبار کر کے اپنے ایمان دا بیڑا غرق کر لینے ہو لیکن صحابہ ایڈے سچے ایڈے پکے نے اللہ دی قسم انہاں نو دکھ دکھ نہیں انہاں دی جگہ تو کھلا سکے بھکھا انہاں نو انہاں دی جگہ تو نہیں ہلا سکیاں اے کوئی لوگ نے جنہاں دیاں گارنٹیاں رب نے سمداد نال وی پیش کیتیاں فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اے کوئی لوگ نے جنہاں دی استقامت دا ذکر اللہ نے اپنے قران پاک دے اندر فرمایا میرے پیغمبر دے کسے آپی نے جنہاں نو قدر تے ابو امامہ بخلی کیا جاندے رضی اللہ تعالیٰ کو شدائی بن اجلان رضی اللہ تعالیٰ انہ دا نام ہے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے صحابی نبی پاک نے اینے کر کے اپنے یار نو دعوت حق دین واسطے پہ جو دعوت حق کان پرس دے اندر تشریف لے کے آن والے ہو آج ساڑھے تک دعوت حق میں نہیں پہنچ گی صدیق نے مارا کھا دیا نے عمر نے عدل کر کے وکھائے عثمان نے اپنی جام دا نظرانہ پیش کی دے حضرت علی نے جام شہادت نوش کی تھی میرے پیغمبر
جلندر دے ستر کاری میرے مومنہ دے علاقے جندر شہید ہوئے نے غزوہ احد دے اندر نبی پاک دے یاراں نے قربانیاں دتیاں نے ایویں نہیں دعوت نے کک ساڈے تک پہنچ گئی میرے پیغمبر نے اپنے صحابی نو دعوت حق دین واسطے بھیجیا نے اللہ کو اکبر میرے تواڈے پیر عمر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے یار ہن کر کے چلدیاں بخلے دے علاقے دے اندر چلے گئے نے اللہ کو اکبر اللہ تے ویکھیاں کی اے اس جناب پنڈ دے سردار اس علاقے دے سردار ہن کھانا لگا کے بیٹھے نے دسترخوان لگا کے بیٹھے نے ویکھیا دے وانڈو والے او اللہ دی قسم صحابہ ورگا امام تے وکھاؤ نہ کائنات دے اندر صحابہ ورگی سچائی تے وکھاؤ نہ صحابہ ورگا حق تے ڈٹ جانا تے وکھاؤ نہ میرے پیغمبر دے یار نے اینو فرماندے نے مینوں بھوک وی بڑی لگی ہے پیاس وی بڑی لگی ہے تے چلدیاں چلدیاں میں بڑی قوم دے سرداراں دے کول پہنچیاں واں تے قوم دے لوکاں نے ویکھیا نا کہن لگے ابو امامہ تعال فقل آڈا ساڈے نال بہ کے کھانا کھا لے آڈا ساڈے نال بہ کے کھانا تناول کر لے حیدر دے ابو امامہ نے انہاں دا دسترخوان ویکھیا ہے تے فرماندے نے میں تواڈے نال کھانا نہیں کھانا ہاں بھوک وی لگی سی پیاس وی لگی سی کہن لگے ابو امامہ کیوں نہیں کھانا کھانا حضر تے ابو امامہ فرماندے نے واڈے دسترخوان تے اے جڑا کھانا پکی ہے اس کھانے دے اندر ماشاءاللہ اہلن شاہلن مرحبا خدیب پاکستان شیر اسلام حضرت حافظ محمد یوسف سرونی صاحب حافظ اللہ تشریف لے زیارت فرما تے توجہ میرے ول کرو ہن جلسہ اختتامی مراحل دے اندر ہے ذرا جاگ کے بیدار ہو کے بیٹھو رحمت کائنات جناب محمد بولو یار صلی اللہ ہو اچھی بولو صلی اللہ ہو رگڑ کے بولو صلی اللہ علیہ وسلم میرا دل کر دے میں تواڈا منہ میٹھا کراں تے ورگا لگے چلائیے اللہ کو اکبر اللہ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم ربیع الاول دا مہینہ شروع ہو گئے بھئی اے نہ کہے وہابی آئے سن کہ نبی پاک دا ذکر ہی نہیں کیتا نبی پاک دی نعت ہی نہیں پڑھی میں محبت دے نال تانوں چند جملے سنا جاواں او سونے اس مقبول دی آمد گئے سونے اسے مقبول دی آمد گئے گاریاں من دے سبحان اللہ تید چرچے عرشاں فرشاں تے تید چرچے عرشاں فرشاں تے کید ربی اکبر سبحان اللہ ماشاءاللہ پروانے نے ایڈا وڈا نعرہ مارا تو ہی بولے نہیں ایک بار سجا چوکے کو ہاں سبحان اللہ دونوں آ چوکے سینے دا زور لا کے کو سبحان اللہ ساڈے بھائی چودھری غلام مرتضیٰ وڑائے صاحب بھی تشریف لے صدیقی صاحب بھی آئے نے ماشاءاللہ سونے اسے مقبول دی آمد گئے سونے اسے مقبول دی آمد گئے گاریاں من دے سبحان اللہ جیدے چرچے عرشاں فرشاں تے جیدے چرچے عرشاں فرشاں تے جیدے ربی اکبر سبحان اللہ سونے اسے مقبول دی آمد گئے اللہ اللہ جو کرنا دیدی سی پیتا رب دا قرآن کرے میں کیوں نہ اسی دی نعت پڑھا دیدی سی پیتا رب دا قرآن کرے میں کیوں نہ اسی دی نعت پڑھا جیدے نال کیتے گن سیدھے راہ تک جیدے نال کیتے گن سیدھے راہ تک جبریل سفر سبحان اللہ سونے اس مقبول دی آمد گئے ہرے آمین دے سبحان اللہ میں کرنے اس دا ذکر گسی جنا ورگا جگتے کوئی نہیں
اساں کرے نے او سیدا ذکر گسی جن ورے گا جگ تے کوئی نہیں جن ورے گا جگ تے کوئی نہیں جدی انگلی نال اشارے دے جدی انگلی نال اشارے دے ہویا ٹکڑے کمر سبحان اللہ سنے اس مقبول دی آمد گئے یارے آمین دے سبحان اللہ وانڈو والے او بڑا محبت والا جملہ انشاءاللہ تڑپ جاؤ گے تڑپ کے کہو گے سبحان اللہ جیدے یار خبیب بلال غمڑ جیدے خل کے عظیم کمال غمڑ خبیب بلال غمڑ جتے خل کے عظیم کمال غمڑ جتے خل کے عظیم کمال غمڑ صدیق عمر جتے نال غمڑ صدیق عمر جتے نال غمڑ سونے روز اندر سبحان اللہ سونے اس مقبول دی آمد گئے سونے اس مقبول دی آمد گئے ہری آمین دے سبحان اللہ جتا ذکر گرابی دے قرآن اندر نماز اندر تے اذان اندر جتا ذکر گرابی دے قرآن اندر نماز اندر تے اذان اندر نماز اندر تے اذان اندر جتا ذکر درود سلام اندر او جیدا ذکر درود سلام اندر جیدا ذکر درود سلام اندر ہر شام سحر سبحان اللہ سونے اس مقبول دی آمد گئے صدقے جاواں قربان جاواں میرے پیغمبر علیہ السلام دے صحابی اے ویکھیا جے دعوتیں حق لے کے گئے نے رب دا دعوتیں حق لے کے نکل دے بھوک نہیں ویندا دکھ نہیں ویندا اللہ دے رحمت دے توفیق دے نال حق دا پیغام دے کے آندے نبی پاک دے صحابی فرماندے نے مینوں بھوک لگی ہے تے سردار کھانے دی دعوت دیندے پے نے تے حضرت ابو ماما نے ویکھیا انہاں دے دسترخوان تے انہاں خون پکا کے رکھی ہے اللہ اکبر اللہ تے حضرت ابو ماما فرماندے نے میں تہاڈا سردار او کھانا کھانا میں تہاڈا کھانا نہیں کھانا ہے چودھریاں دا کھانا سرداراں دا کھانا ہے اللہ اکبر اللہ چودھریاں نو غصہ بھی تے اویں آ جاندا ہے نا انہاں دا بلڈ پریشر چھتی چڑھ جاندا ہے اللہ اکبر اللہ کیونکہ دولت دا نشہ ہوندا ہے پیسیاں دا نشہ ہوندا ہے کوٹھیاں دا پلاٹیاں دا دکاناں دا جلدی اے کہن لگا ساڈا کھانا فرمان لگے میں تہاڈا کھانا نہیں کھانا کیوں نہیں کھانا تسی اپنے کھانے تے حرام رکھے تسی اپنے کھانے تے اپنے دسترخوان دے اندر حرام رکھے تے میں نبی پاک دا منن والا میں نبی پاک دا صحابی میں نبی پاک دا پیغام لے کے آن اے تے کہہ لو میں نبی پاک دا دعوت حق دا پیغام لے کے آن والا میں حرام نہیں جے کھانا اللہ اکبر اللہ اسی خون پکا کے رکھے اے اللہ تعالی نے اینو حرام قرار دیتا ہے انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وردار بھی کرام اے خون بھی کرام اللہ کو اکبر اللہ کائنات دے لوگو میرے پیغمبر دے صحابی نے نہیں گل کیتی نہ سرداراں نو چودھریاں نو غصہ لگیا جھڑکا مارن لگ گئے نبی پاک دے صحابی نو تے میرے پیغمبر دے صحابی ایتھوں نکلے نے تے کر کے تھوڑی دور جا کے سہراب دے اندر سر دے تھلے پا رکھی تے لیٹ جاندے نے اللہ کو اکبر اللہ اکھ لگ گئی اونگ آ گئی سفر دی تھکاوٹ میرے پیغمبر دے صحابی اونگ دے
دے اندر نے تے اللہ تعالی نے خواب دے اندر ہی دودھ پلا دتا اے میرے پیغمبر دے صحابی نو ہڑے چوہدری آپ دے اندر بیٹھیاں بیٹھیاں گلاں کر لگے یار ایڈی دوروں بندہ چل کے آیا تے اسی اونوں کھانا وی نہیں کھلا سکے چلو کو فقیر دا رزق دے انتظام کریے کھانے دے انتظام کریے کم از کم آئے مہمان نو کھانا تے کھلائیے نا انہاں کھانا تیار کیتے اینے کھانا لے کر کے نبی پاک دے صحابی حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ تلاش کر دیاں شہر آپ دے اندر پہنچے نے اینے کر کے نبی پاک دے صحابی نو جو جگایا بیدار کیتا کہن لگے ابو امامہ اے اٹھ پے تے کھانا کھا لے حضرت ابو امامہ فرماندے نے لے جو اپنا کھانا میرے رب نے مینوں کھلا وی دتے میرے رب نے مینوں پلا وی دتا اے میرے رب نے مینوں کھلا وی دتے میرے رب نے مینوں کہن لگے ابو اماما اوتھوں اٹھ کے تے ایتھے آ کے لما پے گئے ایتھے تینوں کنے کھلا دتا کنے پلا دتا حدیث پاک دے اندر آندے میرے پیغمبر دے اوئے بانڈو والیو پاکستان دے اندر رہن والیو غربت دے ستائے ہوئے مسلمانوں پاکستانیو مسلمان اللہ دی قسم غریب ہو سکدے بے ضمیر نہیں جے ہو سکدا مومن بندہ غریب ہو سکدا بے ضمیر نہیں جیو سکدا غربت آ جانا بڑی گل نہیں غربت دے نال امام دا جنازہ نکل دے بڑی گل ہویا کر دیے دعا کریا کر اللہ ایسی غربت نہ دے جدے نال امتحان ایمان امتحان دے اندر پے جائے اللہ کو اکبر اللہ میرے پیغمبر دا صحابی بھکھا اے لیکن اپنی بھوک دے اندر وی اپنے ایمان تے پہرا دتا اے اور قران دی اس آیت دی تفسیر بنے والذین آمنوا وَحَاجَرُوا وَجَاهَدُوا فِي سَبِيلِ اللَّهِ وَالَّذِينَ آوَوْا وَنَصَرُوا جو کرنا غار کرنا میرے پیغمبر دے صحابی نے اپنے امام تے پہرا دے کے وکھا دیتے قرآن پاک دی ایتاں دی تفسیر بن کے وکھا دیتے صحابہ اوہ نہیں جڑے کائنات دے لوگ الزام لاندے نے ماد اللہ دولتاں ویکھ ڈول گئے نانا انہاں بھکھاں تے رہ کے وی امام تے پہرا دیتے نبی پاک دے صحابی نو کہن لگے ابو اماما اوتھوں اٹھ کے تے ایتھے آ گئے تے تیرے کھانے دے انتظام کیویں ہو گیا میرے پیغمبر دے صحابی نے اپنے پیڑ تو کپڑا چک لیا ہے فرماندے نے ویکھو چوہدری او سردارو میرے پیڑ نو ہاتھ لا کے ویکھو میرے رب نے مینوں رجا دتا ہے اے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی دے پیڑ تے ہاتھ لا کے ویکھیا حضرت ابو امامہ سیر ہو گیا سن حضرت ابو امامہ دا پیٹ رجیا ہویا سی میرے پیغمبر دے صحابی دی اے پیڑ دے سرداراں نے کرامت ویکھی اے تے سارے پنڈ والے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے نے میں مشورہ دینا چاہنا صحابہ دے بارے تنقید نہ کریا کر صحابہ دے بارے گلاں نہ کریا کر بلکہ صحابہ دا شکریہ ادا کریا کر نہ بھکھیاں رہ کے ساڈے تک دین پہنچائے اور نہ دکھ برداشت کر کے ساڈے تک دین بچائے ہر پہنچائے اور میں تمہیں دعوت دینا چاہنا کر گنیا کد صحابہ نال پیار کر گنیا کد صحابہ نال پیار زندگی دے وچ خوشی رونق بغار کر گنیا کد صحابہ نال پیار زندگی دے وچ خوشی رونق بغار صدیق دی صداقت قرار کر لے عمر صدیق دی صداقت قرار کر لے عمر بغادر جرار من لے صدیق دی صداقت قرار کر لے عمر بغادر جرار من لے علی عثمان دا بھی بن ہو بدار
علی عثمان دا وی بن میرے 5 منٹ رہ گئے نے میں گل مکان لگیا علی عثمان دا وی بن خوبدار علی عثمان دا وی بن خوبدار زندگی دے وچ خوشی رونق بہار بڑا پیار والا جملہ بڑی محبت والا جملہ او شادی سونے علی دی خرچہ عثمان دا علی نال پیار ویکھ ابن عفان دا شادی سونے علی دی خرچہ عثمان نندا علی نال پیار ویکھ ابن عفان دا علی نال پیار ویکھ ابن عفان دا بھنگیا تو پھرنے ایویں اوادار کالیا تو پھرنے ایویں اوادار کر گنیا کتے صحابہ نال پیار بڑا بڑا جملہ پڑھ لگا اور ویکھنا چاہنا کیڑا کیڑا غیرت مند صحابہ دی نوکری کرن واسطے تیار بیٹھے صحابہ نو جو بھونکیو نطفہ گرامیے صحابہ نو جو بھونکیو نطفہ گرامیے صدیق نو جو بھونکیو نطفہ گرامیے عمر نو جو بھونکیو نطفہ گرامیے عثمان نو جو بھونکیو نطفہ گرامیے علی نو جو بھونکیو نطفہ گرامیے اما عائشہ نو جو بھونکیو نطفہ گرامیے بات کردار دی پکی نشانی ہے بات کردار دی پکی یہ نشانی ہے ہوش کر چوڑا تو چوڑا نہ مار ہوش کر موزیا تو چوڑا نہ مار کر گنیا کتے صحابہ نال پیار کر گنیا کتے صحابہ نال پیار زندگی دے وچ کو سی رونق بہار اللہ دا قران کی اعلان کریے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم والذین آمنوا فجر لجاهدوا في سبيل الله والذين آووا ونصروا أولئك هم المؤمنون حقا لهم مغفرة لهم مغفرة لهم مغفرة ورزق كريم جویں قرآن حق ہے جویں رب حق ہے جویں رب دا نبی حق ہے جویں کلمہ حق ہے جویں مکہ حق ہے جویں مدینہ حق ہے یہ ساریاں چیزاں ساڈے تک پہنچان والے نبی دے صحابہ وی اور نبی دے صحابہ وی تے جڑا بے ایمان انہاں دے امام دے بارے کو گل کر دے او بے ایمان ہے صحابہ صحابہ حق نے اللہ تعالیٰ صحابہ جیسا ایمان نصیب فرمائے اور جڑی میں دوسری آیت پڑھی سورہ آل عمران دی آیت نمبر 164 فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا تحقیق اسی مومنہ تے احسان کیتا اپنا رسول بھیج کر کے اور اس امت دے سب تو پہلے مومن کون نے وہ بولو کون نے نبی پاک دے صحابہ رب نے مومنہ تے احسان کیتا اپنے پیغمبر نو انعام بنا کے بھیجیا تے اس انعام دے سب تو پہلے حقدار نبی پاک دے صحابہ نے جڑا بندہ نبی پاک دے صحابہ دے بارے کو گل کر دے او بے ایمان اس آیت دا انکار کر دے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ یہ تھے محترم جناب حضرت مولانا